كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور یا الہی جب تک میرے جسم میں روح رہے میری یہ خواہش میری زبان پہ تیرا قرآن رہے یا الہی جب تلک میرے بدن میں روح رہے میری یہ خواہش میری یہ تمنا میری زبان پہ حدیث مصطفیٰ رہے اللہ سبحانہ و تعالی دی مختصر حمد و ثنا تو بعد درود و سلام تاجدار انبیاء تاجدار مدینہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں اللہ رب العالمین دی توفیق اور اس دی رحمت دے نال اج پہلی دفعہ تہاڈے اس پنڈ دے اندر اس مسجد دے اندر اللہ رب العالمین دی توفیق اور اس دی رحمت دے نال حاضری ہوئی ہے اللہ میری حاضری اور تہاڈی اس حاضری نو اپنے بارگاہ دے اندر منظور و مقبول فرمان اور اے بوٹا اے مرکز دے کے بہت دل باغ باغ ہویا وے اللہ میرے بڑے بھائی دین دے دائی اسلام دے دائی حضرت مولانا حافظ انعام اللہ صاحب کنجائی حافظہ اللہ انہاں دی عمر علم دے اندر اللہ مزید برکت عطا فرما دین آمین ثم آمین اے بوٹا لگایا وے اے دی آپ یاری کر رہے نے اللہ ذریعہ نجات بھی بنا دین آمین ثم آمین اس جہان رنگ و بو دے اندر جو بھی اس دنیا دے اتے آیا وے ایک نہ ایک دن اس نے آخرت دا سفر اختیار کرنا وے اے دنیا دا سفر کرنا ہوئے نا
کئی دن پہلے اسی اس دی تیاری کرنے آ بیرون ملک جانا ہوئے والد نے بھائی نے دوست نے عزیز و اقارب وچوں بندہ پریشان ہو جاندہ بے دن تھوڑے رہ گئے نے تیاری نہیں ہوندی بھی دن بھی تیاری دے اندر گزار دیندہ بے رات بھی تیاری دے اندر گزار دیندہ بے اسی طرح شادی بیاہ دا موقع آمدہ بے دھولے والے بھی کئی دنہ تو تیاری کر دینے دھولن والے بھی کئی دنہ تو تیاری کر دینے اے دنیا دی اسی تے تیاری کر رہے یا دنیا دے تکو دو باستے اسی تیاری دن رات ایک کر کے اے سفر کر رہے یا لیکن ایک ایسا دن آمن والا بے ایک ایسا مقام آمن والا بے جدی فکر اسی نہیں کر دے جدے بارے اسی تیاری نہیں کر دے او موت والا پیغام موت والا سنیا ایک نہ ایک دن آ کے رہنا بے اسی موت دے کولو غافل ہو چکے یا چند منٹاں دے اندر جدوں اسی جنازہ دیکھنے یا کہنے جی توبہ توبہ اے دی چنگی موت آئیے اے دی بری موت آ گئیے اے چند منٹ میرے اور تہاڈے ذہن دے اندر خیال آمدہ بے لیکن حقیقت دے اندر جدو اسی جنازہ پڑھ کے فارغ ہو جانے یا قبر دے ہوتے مٹی پا کے فارغ ہو جانے یا دعا کر کے قبرستان دے اندروں باہر نکلنے یا پھر اوتھے ہی توبہ رہ جاندی ہے اوتھے ہی استغفار رہ جاندی ہے پتا تد لگدا بے جدو بندہ ہر وقت موت نو یاد رکھے ہر چلدیاں پھردیاں موت نو یاد رکھے تے اللہ رب العالمین اپنی کتاب قرآن مجید دے اندر کئی مقام تے ایسے بات دا تذکرہ فرما رہے نے اے موت آمنی ہے تے قسمت والے نے جڑے آخرت دی تیاری کر دے نے آخرت دا سفر جڑا بے او دے کول وعدے تے جان واسطے بندہ اے موت دے کولو تے جڑا بے اے استغفار تے کردہ بے تے اللہ رب العالمین کی فرما رہے نے اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان فرما دیونا فرمایا کل نفس ذائقۃ الموت کل نفس ذائقۃ الموت دوسرے مقام دے اللہ فرماندے نے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اللہ اللہ کسرے مقام تے میرے مالک اعلان فرما رہے نے کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون کسے مقام دے اللہ فرمان دینے اینما تکونو یدرکم الموت ولو کنتم فی بروج مشیدہ او قلعے بھی بنا لو بلند و بالا محل تعمیر کر لئے پھر بھی موت آ جائے گی کل نفس ذائقۃ الموت کسے مقام دے اللہ فرمان دینے کل ان الموت اللذی 28واں سپارہ سورت دا نام جمعہ کل ان الموت اللذی تفرون منہ فإنه ملاقیکم ثم تردون إلى عالم الغیب والشہادہ فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ
اللہ رب العالمین کئی مقام تے موت دا تذکرہ کر رہے نے کہ اے ابن آدم موت آ کے رہنی ہے، موت دے کولوں کوئی بھی فرد و بشر نہیں بچ سکیا۔ آج غور کریے آسی موت دی تیاری کنی کو کیتی ہے، آخرت دی تیاری کنی کو کیتی ہے، اللہ رب العالمین دے سامنے پیش ہون واسطے کنی کو تیاری کیتی ہے۔ اے جناب یعقوب علیہ السلام نا آخری وقت قریب ہے تے اپنے بیٹیاں نو سامنے بٹھا کے نا تے جناب یعقوب علیہ السلام نا اینج ایک وعدہ لے رہے نے، وصیت پہ کر دے نے، اے میرے بیٹیو دسو نا میرے جان تو بعد تسی کدی عبادت کرو گے، میرے جان تو بعد تسی کدے سامنے اپنی پیشانی جڑی ہے اینو رکھ دیو دے۔ تے بیٹے جڑے نے نا جناب یعقوب علیہ السلام دے اے بھی تابع دار تے فرما بردار نے، اپنے رب دا حکم منن والے نے۔ اللہ فرماندے نے جناب یعقوب علیہ السلام ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت، جناب یعقوب علیہ السلام اللہ رب العالمین دا قرآن اعلان کر رہا بے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنی ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحد الہ واحد ونحن له مسلمون۔ جناب یعقوب علیہ السلام بھی اپنے بیٹیاں نو موت دے وقت سنیا دے رہے نے، آج اسی اپنے بیٹیاں نو وصیت کرنی آ اے فلاں پلاٹ تیرے نام دا بے، اے دوسرے بھائی نو جڑا وے انہوں ختم کر دینے آ، اے جی تیرے نا جگہ ہو گئی ہے۔ اللہ اللہ اے دنیا دا جڑا وے ایک سلسلہ چل رہا بے، تے جناب یعقوب علیہ السلام نو بیٹے جواب دے رہے نے اسی اللہ ایک الہ دی عبادت کرانگے، الہ واحد عرشاں والے رب دی عبادت کراندے، تے اللہ جدوں میرے تے تہاڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی آواریاں آئیاں نے، اللہ رب العالمین فرماندے نے اے کائنات دے لوگو جناب محمد علیہ السلام اللہ دے رسول علیہ السلام آئے نے، میرے اور تہاڈے وال پیغام لے کے آئے نے، میرے تے تہاڈے محبوب علیہ السلام فرماندے نے اے کائنات دے لوگو دنیا دے اندر بسن والے ہو، مشرق وال رہن والے ہو، مغرب شمال و جنوب وال رہن والے ہو، عقل مند دنا کیڑا بندہ بے، عقل مند بندہ سمجھدار بندہ کیڑا بے، ساڈے معاشرے دے اندر او ایک عقل مند سمجھیا جاندا بے جڑا پریال ہوئے، پریا دے اندر گل بات کرن والا ہوئے، اے دنیا دے عقل مند تے بن سکدا بے، لیکن آخرت دا جدے بارے میرے تے تہاڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وے اے میرے صحابہ او بندہ عقل مند تے دنا بے جیڑا موت نو یاد رکھدا بے، او عقل مند تے دنا بندہ جے، او عقل مند ہے، او دنا بے۔ تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام نے این مونڈے تے ہاتھ رکھ کے نا حضرت عبداللہ بن عمر نو کہن لگے اے عبداللہ بن عمر صبح کیتی ہے تے شام دا انتظار نہ کر،
شام کر لیا تے صبح دا انتظار نہ کرے۔ تے حضرت عبداللہ بن عمر نے سوال کیتا، اللہ دے پاک پیغمبر جی مینوں گل دی سمجھ نہیں آئی بھی، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے پیارے عبداللہ صبح کیتی تے شام دا انتظار نہ کریے۔ حضرت حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے، امام کائنات علیہ الصلوۃ والسلام فرما رہے نے پیارے عبداللہ یہ صبح ہو گئی ہے تے شام دا انتظار نہ کریے، ہو سکتا وے دن دے کسے وقت دے اندر کل نفس ذائقۃ الموت، موت والا پیغام آ جائے، موت والا سنیا تیرے پل آ جائے، آخری ٹائم تیرے پل آ جائے۔ اگر شام ہو گئی ہے تے صبح دا انتظار نہ کریے، ہو سکتا ہے رات کسے وقت بھی تیرے پل موت دا سنیا آ جائے۔ ایسی آہنے آؤ جی بندہ اے ساڑھے کول حریت دے نال اٹھ کے گیا بے، اے ہونی ساڑھے کول اٹھ کے اپنے کر دے اندر پہنچیا بے، تے موت ہو دے تے واقعہ ہو گئی ہے، موت والا پیغام آ گیا بے، اے ساڑھے کول اٹھ کے صحیح سلامت کر دے اندر پہنچیا بے، رات چار پائی تے لیٹے آبے تے سدیاں ہی سدیاں موت والا پیغام آ گیا بے۔ اے پیارے عبداللہ بن عمر اس واسطے موت تیرے ہر انسان دے سر دے اتے کھڑی ہے، کسے وقت بھی موت والا سنیا آ سکتا بے، کسے وقت بھی موت دا سنیا آ جاندہ بے، چھوٹا بھی جا رہا بے، نوجوان بھی جا رہا بے، ڈیڑھ عمر والا بھی جا رہا بے، کالے بالا بھی جا رہا بے، سفید والا بھی جا رہا بے، تے اللہ کی فرماندے نے کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ۔ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ موت کولو کوئی بھی فرد و بشر بچ نہیں سکے، تے آخرت دی تیاری، موت دی تیاری بندے نو کرنی چاہیے دیئے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ حافظ صاحب نبی پاک علیہ السلام نے ایک کو جگہ تے بہ کے کنی دفعہ جنت دی بشارت دیتی سے کہ اے عثمان آج تو بعد نیکی والا عمل نہ بھی کرے تد بھی تو جنتی ہے، پھر بھی تو جنتی ہے۔ تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے عظیم صحابی، امام کائنات علیہ السلام دے عظیم ساتھی نے، دور دماد نے جنہاں نو ذوالنورین بھی کیا جاندہ وے، او حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دے دل دے اندر آخرت دی کنی کو فکر ہے، انہاں دے ذہن دے اندر آخرت دی کنی کو تیاری ہے۔ جدوں بھی قبرستان دے کولوں گزر دے، قبر دے کول کھڑے ہو جاندے، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اینا دیاں اکھاں دے وچوں آنسوآں دی چڑی لگ جایا کر دی، حضرت عثمان دیاں اکھاں دے وچوں آنسو جاری ہو جاندے۔ آج اسی اپنے ماحول دے اندر دیکھئے، اپنے معاشرے دے اندر دیکھئے، قبرستان دے کولوں گزر دیاں ساڑی آنکھاں دے وچوں کنہ کو پانی جاری ہوندہ وے، سانو قبرستان دے اندر جا کے قبر دے اتے کھڑیاں ہو کے ساڑی آنکھاں دے وچوں کنہ کو پانی آمدہ وے، ساڑے اتھرو کنے کو ڈگ دینے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ امام کائنات علیہ السلام دے عظیم ساتھی نے، او عثمان نے جنہاں دے کولوں اللہ دے
فرشتے بھی حیا کر دینے او عثمان ذوالنورین رضی اللہ تعالی عنہ قبر دے کولو قبرستان دے کولو گزر دے قبر دے کھڑے ہو جاندے انج اپنے مالک دے سامنے ہاتھ چک لیندے رب العالمین دے سامنے دعا کر دے دعا کردیاں حضرت عثمان دی داڑھی بھی بھیج جایا کر دی حضرت عثمان دے کپڑے بھی بھیج جایا کر دے تے سوال کرن والیاں نے کیتا پیارے عثمان جی رضی اللہ تعالی عنہ تہانوں تے نبی پاک نے جنت دی بشارت دے دیتی ہے تہانوں امام کائنات علیہ السلام نے کنی دفعہ جنت دی خوشخبری سنائی ہے تے پھر بھی تہاڈیاں اکھاں دے وچوں آنسواں دی چڑی لگ جایا کر دی ہے تہاڈیاں اکھاں دے وچوں پھر بھی پانی آ جایا کردا وے تے حضرت عثمان فرماندے نے میرے ساتھیو اے نبی پاک علیہ السلام ان هو الا وحی نبی پاک علیہ السلام اللہ دے حکم دے نال گفتگو کرن والے اللہ دے حکم دے نال بولن والے تے اللہ دے پاک پیغمبر نے جو پیغام دیتا وے سچ دیتا وے لیکن اے میرے ساتھی میری گل نوٹ کر لے اے ایک ایسا مقام قبر والا دنیا تے کدرے بیوی ساتھی بن جاندی ہے کدرے بیٹے ساتھی نے بھائی ساتھی نے رشتہ دار ساتھی نے لیکن ایک قبر ایسا مقام ہے اے قبر ایک ایسی کوٹھڑی ہے جدے اندر کلے بندے دی جان ہونی ہے دوسرا ساتھی نہیں بن سکتا اس واسطے میریاں اکھاں دے وچوں آنسواں دی چڑی لگ جاندی ہے قبر دا اینا خوف ہے قبر دی اینی تیاری حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کر دینے تے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے او پنڈی حسن دے بسن والے اللہ دے پاک پیغمبر صلاۃ والسلام فرمان دینے او خوش قسمت بندہ بے او دنا بندہ بے جنا موت نو یاد رکھ دا بے تے قبر نو یاد رکھ دا بے اے دن ہوئے یا رات دی کسے بھی تنہائی دے اندر اپنے رب دے سامنے گڑ گڑا کے دعا کر دے گرم دے نرم بسترا چھڑ کے اپنے مالک دے سامنے کھڑا ہو جاندا بے تے رب العالمین بھی اعلان کر رہے نے امام کائنات علیہ السلام دے اتے اے چٹھی نازل ہون والی اے قرآن مجید نازل ہون والا اللہ رب العالمین فرمان دے نے او لوگ جڑے آخرت دی تیاری کر دے نے یوم حساب دی تیاری کر دے نے دنیا دی فکر چھڑ کے دنیا دے کاروبار بھی کرنا چاہی دینے دنیا دے لین دین بھی کرنے چاہی دینے لیکن نال آخرت دی بھی تیاری کرنی چاہی دیئے موت دی بھی تیاری کرنی چاہی دیئے او دے دل دے اندر عرشاں والے رب دا خوف ہونا چاہی داوے قیامت دا خوف ہونا چاہی داوے قبر دا خوف ہونا چاہی داوے اللہ اللہ تے رب العالمین فرمان دینے رب العالمین نے میرے اٹھاڑے وال پیغام بھیجی آوے اے موبائل ہے نا اے دیتے میسج آ جائے پیغام آ جائے کسے دوست دا پیغام آ جائے کسے یار دا پیغام آ جائے انگلش دے اندر آئے تے اگر بندہ نہیں پڑھ سکتا تے دوسرے ساتھی کو پڑھا لینے میرے بھائی دا پیغام آیا وے مینوں پڑھ کے تے سناؤ نا اے دنیا دے پیغام دی تے فکر ہے نا ذرا آخرت دے پیغام دی بھی فکر اے چٹھی پیغام جڑا اللہ نے میرے اٹھاڑے وال بھیجی آوے امام کائنات جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر دے نازل کتابے ذرا اس پیغام وال بھی توجہ کر دے جایا جے، نوٹ کر دے جایا جے۔ فرمایا تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون۔ رب العالمین دا پیغام ہے اور اس قسمت لوگ نے جڑے رات دی تنہائی دے اندر اپنے رب دے سامنے کھڑے ہو جاندے نے، اپنے مالک دے سامنے آ کے گڑ گڑاندے نے کہ رب العالمین دا پیغام میرے اور تہاڈے ول آن والا وے، کسے وقت بھی آ جاندا وے تے رات دی تنہائی دے اندر اپنا گرم تے نرم بسترا چھڑ کے وضو ٹھنڈے پانیاں دے نال کر کے گھر دے اندر کسے نکر تے مصلا ڈالیندا وے، آپ بھی مصلا ڈالیندا وے، اپنی بیوی نو بھی اٹھا لیندا وے، اٹھنا کرما والیے اللہ دے سامنے کچھ منگ لئیے، اللہ دے سامنے گڑ گڑا رویے، تائی تے کہن والا کہندا وے او پچھلی راتی رحمت رب دی، او پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازاں، ہے کوئی بخشش منگن والا، ہے کوئی بخشش منگن والا، ہے کوئی رزق منگن والا، ہے کوئی اولاد منگن والا، تے کھلائی داتا دا دروازہ۔ رات نو میں اٹھ کے منگ داوے آخرت دی تیاری واسطے وے کہ میرا اے جے کوئی گناہ ہو گیا وے اللہ معاف کر دوے، تے اے بندہ اٹھ داوے ٹھنڈے پانیاں دے نال وضو کر کے مصلے تے کھڑا ہو جاندا وے، انج قیدی بن کے اللہ دے سامنے کھڑا ہو جاندا وے، ثنا پڑھدا تے سورۃ فاتحہ دی تلاوت کردا وے، کدھرے سورۃ آل عمران دی تلاوت کردا ہے، کدھرے سورۃ بقرہ دی تلاوت پیا کردا ہے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے نبی پاک علیہ السلام معصوم عن الخطا، گناہ کوئی نہیں آپ دا، لیکن رات نو اللہ دے سامنے کھڑے ہوندے سے دعا کر دے سے، تے ماں جی عائشہ فرماندیاں نے میں دیکھنی اللہ دے پاک پیغمبر دے پیر سوچ جاندے سے۔ اسی غور کری یہاں جا قرات لمبی ہو جائے، حافظ صاحب قرآن دی تلاوت کر دینے پہ قرات لمبی ہو گئی ہے، اسی کھنگورے مارنے شروع کر دینے، تے نبی پاک علیہ السلام لمبی قرات کر دے، پیر آپ دے سوج جایا کر دے، تے ماں جی عائشہ فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی تسی معصوم عن الخطاب، تہاڈا گناہ کوئی نہیں، تے نبی پاک علیہ السلام فرماندے نے پیاری عائشہ افلا تکونو عبدا شکورا، میں اپنے رب دا شکریہ کیوں نہ ادا کراں۔ امام کائنات علیہ السلام دے اے چٹھی نازل ہون والی ہے، صحابہ دی عظمت دے اندر نازل ہون والی ہے، لیکن حقیقت دے اندر اللہ نے میری اور تہاڈی رہنمائی کی دی ہے۔ اس کتاب دے اندر اللہ نے میرے اور تہاڈے واسطے تعلیم نازل کی دی ہے، تے ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ
نبی پاک علیہ السلام نو کہہ رہی نے آ فرماندے نے افلا تکونو عبدن شکورا میں اللہ دا بندہ میں او دا شکریہ بھی ادا نہ کرا تے رات دا وقت ہویا کردا بے رب کبریا دی قسم ہے جیڑا رات دی تنہائی دی اندر اپنے رب دے سامنے کھڑا ہوندا بے او بندہ کوئی بھی انہوں نہیں دیکھ رہا کلا مسلے دے اتے بیٹھا بے ایک نکرے لگ کے بیٹھا بے اے دے دل دے اندر آخرت دی فکر ہے اے دے دل دے اندر آخرت دا تمامے خوف و تما ایک گرم تے نرم بسرا چھڑ کے آ جامدہ بے اپنے رب دا خوف دل دے اندر لے کے آمدہ بے تما بھی لے کے آمدہ بے اسی تے لالچی بن جامنے او دنیا دا لالچی تے بننا ایک پاسے اگر بندہ آخرت دا لالچ لے کے آ جائے اپنے رب دے سامنے کھڑا ہون دا لالچ لے کے آ جائے رب کبریا دی قسم ہے اگر او دے دل دی اندر آخرت دی فکر آ جائے گی آخرت دی تیاری کرے گا انہوں دنیا دے خوف جیڑے نے ایک پاسے ہو جام دے او دے دل دی اندر آخرت دا خوف ہے او دے دل دی اندر آخرت دا ڈر ہے اے ہوئی تمہ تے لالچ لے کے آگے آبے اپنے رب دے سامنے آگے آبے گڑ گڑا کے دعا کر رہے آبے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اپنے رب دے خوف دی وجہ تو او دی آنکھ دے وچوں ایک قطرہ زمین دے اتے ڈگ دابے اللہ اس بندے دے گناہوں نو معاف فرما دیں دے خوفا و طمعا و مما رزقناهم ينفقون اے اوئی قسمت والے نے مقدرہ والے جڑے اپنے رب دے سامنے اٹھ کے دعاواں کر دینے جنہاں دے دل دے اندر آخرت دی فکر ہویا کر دیئے جنہاں دے دل دے اندر آخرت دا تمہ ہویا کر داوے اے رات دی تنہائی دی اندر کھڑے ہو کے اپنے مالک دے سامنے گڑ گڑام دینے تے نبی پاک علیہ السلام بھی اپنے رب دے سامنے دعاواں کرنے والے اونا دے دل دے اندر بھی آخرت دی فکر سے تے رب العالمین بھی فرمان دینے کل نفس ذائقۃ الموت ہر زیرون موت کا چکنا میں ہر زیرون موت آ جانی ہے اللہ اللہ اے دنیا دے اتے بندہ تے دائیں دے ترجمانی کرنے والے نے اے سونے پیغمبر السلام دے فرامین دی ترجمانی کر دیتی ہے ساڑھے شاہ صاحب ملک پور چاڑے والے بڑے ہی پیارے انداز دے نال ترجمانی کر گئے نے اللہ شاہ صاحب دی قبر تے کروڑا برخہ نازل فرما دے آمین ثم آمین ساڑھے ضلع گجرات دے بہت بڑے شاعر ہوئے دے اللہ اونا دی قبر تے کروڑا برخہ نازل فرما دے آمین ثم آمین فرماندے نے دلا سمجھ غنیمت اور دلا سمجھ غنیمت ویلائی اج مل گیا یار اکیلائی اے دنیا دے یار جڑے نے دینے کم کائی دے اندر لیکن اس رب العالمین دے نال بندہ یاری لا لوے فرماندے نے دلا سمجھ غنیمت ویلائی اج مل گیا یار اکیلائی پھر محشر نو کدے ملائی او دا رو رو حرش حلا دے تو سائیں وحدت ناج وجہ دے تو دل قدسیاں دے تڑپا دے تو فرماندے نے چھڑ منجی نیند چھڑ منجی نہ نیند پیاری کر
آتے سجاوے اسواری کر مسلیاں تے سواری کر لے آ سجاوے تے اسواری کر وچ سجدے رو رو اپنی زریہ زاری کر او دے رو رو کے عرش ہلا دے تو سائیں وحدت ناج وجا دے تو دل قدسیم دے تڑپا دے تو تے شاہ صاحب رحمت اللہ علیہ فرمام دے نے او جیڑی آنکھ جگراتے کٹ دی نہیں رات اسی موبائل تے جاگ دے گزار دینے یا جدو فجر دا ٹائم ہوندہ بے پھر اسی سو جانے یا تے شاہ صاحب فرمام دے نے جیڑی آنکھ جگراتے کٹ دی نہیں وچ سجدے اتھرو سٹ دی نہیں جتھوں روکیے رک دی نہیں جتھوں روک گی اتھوں ہٹ دی نہیں تتا اس وچ سرب لگا دے تو سائیں وحدت ناج وجا دے تو دل کے فرمان دینے واہ لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی واہ لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی تنہال فرمام دینے ربا دے دولت شب بیداری دی ربا دے دولت شب بیداری دی وچ نفلاں رات گزاری دی رہے نہ توڑ نیند خماری دی اگلا والے بسرانے نو ربا دے دیدار دیوانے نو گد خیر ملنگ مستانے نو کل نفس ذائقۃ الموت اللہ رب العالمین مینوں اور تہانوں موت نو تے آخرت دی تیاری اللہ کرن دی توفیق عطا فرما دین جدو بندے دے دل دے اندر آخرت دی فکر آ جائے گی آخرت دی تیاری آ جائے گی پھر بندہ دنیا دے اتے رہندیا ہویا انہوں پنجا نمازاں دی فکر بھی ہوئے گی رات میں اپنے رب دے سامنے دعاواں کرن دی بھی فکر ہوئے گی تو اللہ رب العالمین دے کولو دعا بے اللہ رب العالمین جو میں بیان کیتا بے اللہ مینوں تے تہانوں اے دے تے صحیح معنی دے تے عمل کرن دی توفیق عطا فرما دین سبحان ربک رب العزت عما یصفون